منگتوں پہ نظریاں گنج شکر آباد رہے تیرا پاک پتن خواجہ کتب کے نور نظر آباد رہے تیرا پاک پتن آباد رہے تیرا پاک پتن تیری دید کوئی اپنی عید کہے سب تجھ کو فرید فرید کہے سب تجھ کو فرید فرید کہے اے خواجہ قطب کے نور نظر آباد رہے تیرا کھولیاں ہوئیاں نے ایک بندہ آگے لگا ہے اپنے نال دے خریدے ہوئے غلام و مزدور اپنے نال لائے نے او جناب ایویں چکی پھر دے نے پیر نو گل کوئی ہوندی نہیں تے ایویں چک دین گے حضرت صاحب آ کے بیٹھے نے یا کھڑے نے تقریر شروع ہوئے اگے جناب وہ جڑے 15-20 اپنے لوٹے نے نا وہ بٹھائے نے اس طرح کر کے لین دے وچ تقریر غلط بھی ہو رہی ہے واہ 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 کیا با کمال کمال او عام بندہ بیٹھا ہو بیچارہ پریشان ہے کہ بھی پتہ نہیں کمال کی کر چھٹے حضرت سمجھ کھ نہیں آ رہی انہاں نو پتہ نہیں کیڑی گل خاص سمجھ چ آ گئی واہ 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 کمال ہوگی بھی پھر کوئی عام خطیب کوئی عام عالم دین منبر رسول تے بیٹھا ہے یا انہوں مسند دیتی گئی ہے کرسی تے بیٹھ کے قرآن پڑھ رہا ہے یا قرآن دی آیت دا ترجمہ و تفسیر بیان کر رہا ہے یا حضور دی زندگی وچوں آپ دے شمائل آپ دی خصوصیات دا ذکر ہو رہا ہے ہن حق تے اے وے کہ جڑی قیمتی گل ہو رہی ہے ادھر توجہ کیتی جائے لیکن جناب اوتھے حضرت صاحب آئے نے تے سارے کھڑے ہو گئے واہ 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 ہر سارے مجمع دی توجہ ادھر کہ کوئی بندہ خاص بھی وہ پیر ضروری ہے یا اس پیر دا جدا ذکر ہو رہا ہے وہ کائنات دی عظیم ترین ہستی دا ذکر ضروری ہے پڑھے لکھے پیر نے اولیاء کرام نے صالحین نے تسی دیکھو گے جدوں حضور دا ذکر منبر تے خاموشی نال آ کے بیٹھ جان گے اگر کوئی انہاں دا نام بھی لے گا تو انہوں روک دیں گے خبردار بھائی میرا ذکر اتنا ضروری نہیں جتنا حضور دا ذکر ضروری ہے نعت صرف نعت حالانکہ نعت ایک شاعر دا تخیل ہے قرآن و حدیث دے مطابق ہوئے حضور دی سیرت دے مطابق سرکار دیاں شانہ شعر دی صورت چنے پروئیاں عام بندہ پڑھ رہے ہوئے کوئی بندہ پیر اگر صالح بندہ ہے جڑا سمجھ دے اس اہمیت نو وہ آئے گا روکے گا نہیں ناشری بلکہ اپنے مریدین نو روکے گا کہ خبردار نہ اس طرح دا ماحول نہ بناؤ حضور دی نعت پڑھی جا رہی ہے سرکار دا ذکر میرے ذکر نالوں زیادہ ضروری ہے بیماری محافل دے اندر بہت بڑی پہلے آستہ آستہ حمد غائب ہوئی طریقہ کار ہوندہ سی محفلہ ہوندیاں سی او دے وچ سب تو پہلے تلاوت قرآن مجید قرآن حکیم دی تلاوت ہونی اس تو بعد اللہ کریم دی حمد اچ کلام پڑھے جانے او حمد نو غیر ضروری سمجھ دے ہیں پیچھے سکپ کیتا ڈائریکٹ حضور دی نعت شریف دی طرف ہون آستہ آستہ ہون خرابی کی ہو رہی ہے ہون نعت بھی اتنی ضروری نہیں ہے سٹیج دے اوتے پیر بیٹھا ہے نا تے او دی منقبہ تے او دیاں جھوٹے قصیدے تے شانہ او پڑھیاں جانیاں ضروری نے تے لوکاں دیاں جیباں خالی کرانیاں وہ ضروری نے نعت خانی بھی ختم ہو گئی میرے قبلہ استاد گرامی خالد حسنین خالد صاحب چکوال دی دھرتی دے رہن والے اللہ کریم غریق رحمت فرمائے انہاں دی مزار تے کروڑا رحمتاں دا نزول فرمائے آپ اس طرح بیٹھے نو سنا خانی ہو رہی ہے نعت شریف پڑھ رہے ہیں عالم دین سن سنا خان بھی دین دا نالج ہونا ضروری ہے نہ کہ کوئی 50-100 دی اتھو ڈائری لئی تے او دے تے کوئی جڑی 100 نعت لکھی ہے او دے چ کوئی 10-15 یاد کر کے تے نعت خان بن کے لوگاں دے سامنے کھڑا ہو جائے انہوں کم از کم ضرورت دیاں باتاں دا علم ہونا ضروری ہے آپ عالم دین سن نعت پڑھ رہے سٹیج دے اوتے ایک بندہ آیا تے آگے کہنے لگا حضرت جی فلاں پیر صاحب دے مناقب تے سناؤ آپ فرما دیں اسی ٹائم مائک ریکارڈنگ بھی شاید موجود ہوئے آپ نے فرمایا کہ خبردار جس ہستی دا میں ذکر کر رہا تیرے پیر نالوں زیادہ اس ہستی دا ذکر ضروری ہے اے حضور دے ذکر دی محفل سرکار دا ہی ذکر ہوئے بس نہیں تے ادھر تے اشارہ بھی نہیں ملتا جناب اپنے آپ بندے ویکھ لیندے نے فلانا بیٹھا پیر فلاں سلسلے دے فلاں گدی وہ ایک نیوٹرل جا کلام ریڈی کیتا ہوندا او دے وچ جڑے مرضی پیر دا نام فٹ کر دو تے جناب کیا بات ہوندا نا جی اس طرح جڑے لوگ اس چیز نو سمجھ دے نے تھوڑا جا میرے شعبے نوں انہاں نوں پتہ ہوئے گا ایک کلام ایسا چلنتر جا نیوٹرل جے قسم دا تیار ہوندا او دے وچ جڑے مرضی دربار تے جڑی مرضی جگہ تے جا کے اس پیر دا نام چوک کے بس اوتھے لانا باقی کلام وہی ہے تے پڑھنا شروع کر دیتا تے پیر ہوری خوش نے بھی واہ جی واہ کمال کر دی ایسا نہیں ہونا چاہیے حضرت انہاں لوگاں نے ساڈے عقیدیاں نو پھر انہاں لوگاں نو اتنا نہیں پتا
کہ پیر طریقت راہبر شریعت، طریقت دے پیر، شریعت دے راہبر اور رہنما تے پتہ ہے نہیں شریعت دا تے لقب اتنے بڑے پیر ہوندے۔ پھر ساڈے اندر کچھ کمزوریاں نے، او حضرت صاحب آندے نے انہاں نوں پھڑ کے اسی اپنے گھر لے جانے۔ او بھائی بھاویں غوث پاک ہی کیوں نہ ہون، جتھے اسلام نے شریعت نے پابندی لگائی ہے اوتھے پابندی او دے واسطے۔ جتنا بڑا جتنا بھی پیر ہے اپنے گھر دی خواتین جڑیاں نے او بندہ خواتین واسطے غیر محرم ہے۔ تسی بے پردہ اور بالکل اس طرح پیراں نوں لیا کے انہاں دے وچ نہیں بٹھا سکتے۔ یہی خرافات نے جنہاں دی وجہ تو نویں واقعات سامنے آندے نے تے پھر اہل سنت ساری پریشان ہوندے۔ بھئی جڑا اصول ہے جدو اس اصول تو ہٹو گے تے پھر پریشانی ہی نہیں۔ بچپن دے اندر ہی ماں نے اپنے بیٹے دی تربیت ایسی کی تھی کہ بچپن دے اندر ہی بچے نو نمازی بنا چلیا۔ آج جس ماں نے جس باپ نے اپنے گھر دے اندر نماز دا اہتمام نہیں کرنا، ماں گھر دے اندر نماز نہ پڑھے، باپ مسجد دے اندر آ کے نماز نہ پڑھے، اور کبھی سنتاں دا نوافل دا اہتمام باپ نو بھی چاہیے کہ اپنے گھر وچ کرے۔ اگر وہ نہیں کردا 5 وقت دی نماز ہی مڈو نہیں پڑھدا، من دسو یہ بڑی مشکل بات ہے کہ او دا بچہ یا او دی بیٹی جڑی ہے وہ نمازی ہو جان۔ استاداں نو آ کے قاری صاحب نو آ کے فورس کری جانا کہ یہ نماز نہیں پڑھدا، اینو 5 وقت دی نماز پڑھاؤ، تے بندہ پہلے نمبر تے پوچھے بھی کاکا تو کیوں نہیں پڑھدا؟ جدو تو نہیں پڑھدا تے تو چاہنا تیرا بیٹا جڑا وقت دا ولی بن جائے تے بڑا کڑا امتحان ہے۔ بچپن دے اندر ہی جدو والدین اپنے بیٹے دی بیٹی دی اپنی اولاد دی تربیت کرنگے، پھر انہوں نے جوانی تک آن لگیاں کوئی پریشانی دی ضرورت نہیں پے گی، یا بار بار ڈنڈے سوٹیاں نال یا دبکے مار کے نہیں لیانا پے گا۔ جدو بچے نے بچپن دے اندر ہی اپنے گھر دا ماحول اسلامی اور طرز و طریقہ نماز والا ویکھیا ہوئے گا، بچہ خود بخود جوانی تک جاندے جاندے نمازی بن جائے گا۔ اور بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دی والدہ دی تربیت دیکھو کیسی ہے۔ آپ فرماندیاں نے بچپن دے اندر ہی اپنے بیٹے نو بیٹا نماز پڑھی دی ہوندی ہے، اللہ نو راضی کریدا ہوندا ہے، اللہ کریم راضی ہو جاندے نے۔ اما جی نماز پڑھیے تے پھر کی ملدا ہے؟ ماں نو پتہ سی کہ بچہ جڑا میٹھے دا شوقین ہے تے آپ فرماندیاں نے بیٹا جڑا بچہ نماز پڑھدا ہے نا اللہ کریم انہوں شکر دیندا ہے۔ تو جدو بابا فرید الدین گنج شکر آپ دی بچپن دی عمر آپ جدو وضو کر رہے ہونا نا شوق دے اندر ہی تے والدہ نے ماں نے کی کرنا او شکر دی پڑی یا تھوڑی دی شکر لیا کے مسلے دے تھلے رکھ دینی، چھپا دینی۔ تے فرید الدین گنج شکر آپ اس شوق کے کہ میں نماز کمپلیٹ کرانگا مینوں اللہ کریم شکر عطا کرے گا تے نماز پڑھ لینی۔ ماں نے کہنا بیٹا مسلے دے تھلے اللہ نے شکر تیرے واسطے رکھی، او شکر دی پڑیا مل جانی تے بڑا خوش ہونا بچپن دا ہو وقت و زمانہ۔ ایک دن ایسا آیا کہ ماں نو یاد نہ رہا کہ مسلے دے تھلے او شکر رکھنا، تے بیٹا وضو کر کے مسلے تے آ کے کھڑا ہو گیا۔ اللہ اکبر کبیرہ تے ماں نے جدو ویکھیا تے مالک دی بارگاہ چ عرض کیتی اے اللہ میرا پتر بولا ہے تے میں کوشش کر رہی ہوں کہ ایدا لگاؤ نماز دے نال ہو جائے، اے دین دی طرف راغب ہوئے، ہے تے ولی سن لیکن ماں دی تربیت ضروری ہے۔ تے اے کریم مالک مینوں آج یاد نہیں رہا تے عزت تیرے ہاتھ ہے، عزت تو رکھنی تے نماز پڑھ کے جدوں اس طرح مصلا اٹھایا تے شکر ملی پھر تھلو شکر کھادی تے بڑے خوش تے ماں دے کول گئے تے آکھن لگے اماں آج شکر بڑی لذیذ سی۔ ماں حیران کہ شکر مل گئی تے ماں نو پتہ لگ گیا سارا معاملہ کہ رب دی بارگاہ چ عرض کیتی ہے، فرمایا بیٹا اگے میں رکھنی سے یہ جنت وچوں آئی ہے۔ بیٹا فرید پھر نماز شروع تو ہی لگاؤ، یہ تربیت ساڈے واسطے بھی ضروری ہے۔ جدو والدین نمازی نہیں ہون گے بچیاں واسطے مشکل ہے نمازی، ناممکن تے نہیں لیکن بہت مشکل ہے۔ والدین جدو بچے نو اپنے گھر دے اندر جھوٹ سکھان گے، گھر دے اندر باپ لیٹا ہوئے دروازے تے دستک ہوئے کون ہے جی تواڈے ابا جی کسے نہیں بلاؤ، ابا جی پہلے ہی ٹرین کر کے بھیجا بھی پتر جیڑا بھی ہوئے تے جا کے کہہ دی ابا جی گھر کوئی نہیں ہے، تے بچہ بھی جا کے کہندا ابو ہونی کہہ رہے نے کہ ابا جی گھر کوئی نہیں، تو بندہ پھڑیا جاندا ہن گھر دے وچ ہی جھوٹ تے سٹارٹنگ تو اسی خود بچے نو سکھا رہے ہیں۔ 11ویں اسی ہر مہینے منان دی کوشش کرنی بھی چاہیے، اچھی بات ہے، لیکن اس 11ویں والے دا پیغام دیکھو آپ دی گدڑی دے اندر وہ جڑے 40 دینار سن چند سکے سن، ماں نے کیا سی پتر جھوٹ نہ بولنے جتنا بھی کڑا امتحان آ جائے، وہ ڈاکو لٹن واسطے آگے آپ دی تلاشی بھی لئی تے لبی شے کوئی نہ، تے پوچھن لگے بچیا تیرے کول بھی کچھ ہے؟ آپ فرماندے نے ہاں میرے کول اتنے دینار نے۔
ساری تلاشی لئی ملی کوئی چیز نہیں. کتنے نے دینار؟ آکھیا میری ماں نے میری گدڑی دے اندر سیتے ہوئے نے. تلاشی لئی تے نکل آئے اپنے حاکم کو سردار کو جا کے کہنے لگے اس بچے کو اتنے دینار نے, اس بچے نے جھوٹ بھی نہیں بولیا. میری ماں نے تربیت فرمائی, مینوں نصیحت کیتی سی بیٹا جھوٹ نہیں بولنا. لوگ کیسی تاثیر سی انہاں دی زبان دے اندر. او ڈاکو او لٹن والے لوگاں نوں کہنے لگے یار کیسا پیارا بچہ ہے, اپنی ماں دا کہنا نہیں ٹالدا, اسی ساری زندگی اپنے رب دا کہنا منیا ہی کوئی نہیں. اللہ اکبر. پھر انہاں دی زباناں دے اندر ایٹومیٹ جدوں عمل پختہ سی پھر تاثیر بھی بڑی سی. پھر تاثیر بھی بڑی سی. چھوٹا جا جملہ ہوندا سی لیکن اودے وچ اتنی تاثیر ہوندی سی اگلے دل دی دنیا تبدیل ہو جاندی سی. ابتدائی تعلیم اپنے گھر چوں ہی حاصل کی تھی. اس تو بعد ملتان دی ایک معروف درسگاہ دے اندر چلے گئے علم پڑھن واسطے. وہ مزید 12 سال یا 11 سال دی عمر مبارک سی قرآن مجید حفظ کر لیا آپ نے. اس تو بعد بڑی درسگاہ دے وچ نکلے دین پڑھن واسطے. اتنا بڑا نام ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دا, لیکن یہ بھی تے دیکھو نا دین واسطے انہاں دیاں محنتاں اور مجاہدے کتنے. اج پیر دے گھر پتر پیدا ہوئے وہ جمدے ہی پیر ہے. انہوں کوئی ضرورت نہیں ہے قرآن پڑھن دی, انہوں کوئی ضرورت نہیں ہے حدیث پڑھن دی, انہوں کوئی ضرورت نہیں ہے شریعت دے خاص مسائل سکھن دی. نا اسی نہیں دیکھنا کہ انہیں دین پڑھیا بھی ہے کہ نہیں پڑھیا, پیران دا پتر ہے جی بس ٹھیک ہے کم چل رہے. پھر اس طرح دے لوگ معاشرے دے اندر آ کے خرابیاں پیدا کر دیں. یہ طرح طرح دیاں خبراں جڑیاں سننے چاہندیاں نے او جے جوہلا پیراں دیاں نے. یاد رکھو کوئی بھی اللہ دا ولی صالح اور نیک بندہ جڑا تصوف دی لائن وچ ہوے او جاہل نہیں ہو سکدا. بولو جاہل ہو سکدا؟ ولی اللہ دا جاہل نہیں ہوندا. تے جڑا جاہل ہوے او ولی ہو سکدا؟ او والا تے ہو سکدا ہے ولی نہیں ہو سکدا. کئی جگہ تے محافل تے جائیدا اوتھے پیر صاحب یقین کرو اوتھے شرم آندی, اندر شرم آندی کہ یار ہن سٹیج تے بیٹھے ہاں. ہن اگر حقیقت اوتھے بیان کیتی جائے جنہ مجمع سارے تے انہاں دے منن والے مرید لفنٹر بیٹھے ہوندے نے. لگڑے مولوی مغرور ہے بھئی انہیں تے ساڈے پیراں دی ککھ نہیں چھڈی عزت. بھی او جڑی حقیقت ہے او بیان کیتی ہے, مغرور ہون والی کیڑی گل ہے. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ نے دین پڑھیا ہے. دین پڑھ کے پھر تصوف دی لائن اتے نکلے. ملتان دی عظیم درسگاہ دے اندر بیٹھے ہوئے نے. آپ دے پیرو مرشد خواجہ مختار کاکی آپ تشریف لے کے آئے. مسجد دے اندر آن کے نوافل پڑھنا شروع کر دیتے. بابا فرید الدین مسعود گنج شکر آپ بیٹھے ہوئے نے. جوانی دی عمر جدوں پہلی نظر اللہ دے ولی دے چہرے تے پئی خواجہ مختار کاکی رحمت اللہ تعالی علیہ فوراً دل اس طرف مائل ہویا. خواجہ مختار کاکی آپ دے قریب آن کے بیٹھن لگے. بیٹھ گئے تے گلاں شروع ہو گئی. آپ فرمان لگے بیٹا کی پیا پڑھنا ہے؟ آکھیا نافع پڑھ رہے ہیں. نافع کتاب دا نام ہے, کتاب نافع پڑھ رہے ہیں. اللہ دے ولی دی زبان چوں جملے نکلے اللہ کرے تیرے واسطے فائدہ مند ہوئے, نفع پہنچان والی ہوئے. مسلمانوں ایسا دل مائل ہویا. آکھیا حضرت جی میں تھوڑے ہاتھ تے بیعت ہونا چاہنا, میں تھوڑے نال ہی جانا چاہنا. آپ فرمان لگے بیٹا پہلے ظاہری علوم حاصل کر لے. ظاہری علوم حاصل کرنے تو بعد میرے کول دلی آ جائیں, پھر بیعت بھی کرانگے, تصوف دیاں منزلہ بھی طے کرواواں گے. پھر بابا فرید الدین گنج شکر آج دے 2 نمبر پیران طرح نہیں. مسلمانوں زندگی دے 10 15 سال علم حاصل کر کے پھر علم دے اتے عمل کر کے پھر اپنے آپ نو ایک بھٹی دے اندر پکا کے جدو بندہ تیار ہوندہ ہے جویں سونا تیار ہوندہ ہے, مارا کھانے تو بعد ایک مقام ملتا ہے. اسی طرح جناب علم پڑھیا, اتنا مشکل علم میں پڑھنے تو بعد پھر جناب حج بیت اللہ واسطے چلے گئے. مدینہ پاک حاضری دیتی. غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ دی بارگاہ چی حاضر ہوئے. پھر اپنے پیرو مرشد دی بارگاہ چی چلے گئے. اوتھے بیعت بھی ہو گئے. اور پیران نے وظائف کروانا شروع کر دیتے, چلے کروانا شروع کر دیتے, زہد و تقوی کمان واسطے بچے نو تیار کرنا شروع کر دیتا. آپ مجاہدے دے اندر بیٹھے ہوئے نے. مسلمانوں خوراک بڑی تھوڑی ہے, بڑا مختصر جیا کھانا کھانا, دن روزے دی حالت اندر گزار دینا, رات عبادت دے اندر گزر جانی, بڑا تھوڑا جیا آرام کرنا. فرید
الدین گنجے شکر بالکل لاغر تے کمزور ہو گئے، پیٹ جناب کمر دے نال لگ گیا، وظائف کردیاں حالت آ گئی کہ فرید الدین گنجے شکر اٹھ کے اگر چلنا چاہتے ٹر نہیں سکتے، جسم دے اندر کمزوری آ گئی۔ خواجہ معین الدین چشتی اجمیری اپنے مرید خواجہ مختار کاکی نو ملن واسطے آئے، گاہے بگاہے اپنے ایک مرید دا ذکر خواجہ مختار کاکی اپنے مرشد دے سامنے کر دے راندے سن، جنہ دا نام بابا فرید الدین ہے۔ جدوں خواجہ معین الدین ملن واسطے آئے نے، آپ نے فرمایا اپنے سارے مریدین نو بلاؤ، ملاقات کرنے آ۔ سارے ملن واسطے آ گئے، پوچھیا ہے مختار کاکی کوئی رہتے نہیں گیا؟ انہاں کیا ایک بچہ رہ گیا ہے جدا نام فرید الدین ہے، وہ مصروف ہے، بیٹا ہی زہد کما رہے ہے، تقوی کما رہے ہیں، انہوں وظائف دیتے ہوئے نے، وہ خود نہیں آیا، انہیں آواز دینے آتے بلا لینے آ۔ لیکن خواجہ معین الدین چشتی فرمان لگے اسی خود اٹھ کے چلے جانے آ، بلان دی ضرورت نہیں۔ تنہائی دے اندر بابا فرید الدین بیٹھے ہوئے نے، وظیفہ پہ چل دا ہے، تو اپنے پیرو مرشد نوان دیا ویکھیاں، اٹھنا چاہیا تے اٹھ نہ سکے، ایک بازو تو خواجہ مختار کاکی نے پکڑ لیا، ایک بازو تو خواجہ معین الدین چشتی اجمیری نے پکڑ لیا۔ خواجہ معین الدین اجمیری آپ نے اپنے سینے نال لایا ہے، مسلمانوں سینے نال لا کے اس پتہ نہیں سینے وچوں کی فیض اس بچے دے دل اندر داخل کیتا ہے، اپنے مرید نو فرمان لگے اوے مختار کاکی ہن کتنا زہد دے کولوں کروائے گا، ویکھدا نہیں کی حالت ہو گئی ہے، سینے نال لا کے ساریاں ولایت دیاں منزلاں طے کروا چھڑیاں نے۔ اور اس میں ذات لفظ اللہ دا وظیفہ انہاں دے سینے چ انہاں نو سپرد کیتا کہ تسی یہ وظیفہ کرنا ہے، اے دے تے محنت کرنی ہے، یہ محنت اتنی آسان نہیں ہے، ہر بندہ نہیں اس طرح ولی ہو سکتا۔ پھر محنت کر دے گے، پھر وہ مقام آیا کہ فرید دی زبان چو او نکلدا سی جو اللہ دی مرضی ہوندی سی۔ اور ایک حدیث قدسی کہ بندہ نوافل دی فرائض تے کرنے نے نا، فرائض تو بعد نوافل دی کثرت کر کے میرا بندہ اس مقام تے آ جاندا ہے کہ او میں او دے ہاتھ بن جانا۔ اللہ فرما میں او دے ہاتھ بن جانا، مطلب کی کہ وہ اپنی مرضی نال ہاتھ نہیں اڑاندا، جتھے میری مرضی ہوئے گی او دا ہاتھ اس پاسے جائے گا۔ میں او دے قدم بن جانا، میں او دی زبان بن جانا، او زبان جو بولے گا وہ اپنی مرضی نال نہیں، میرے حکم دے مطابق اس بندے بولنا ہے۔ پھر اس طرح ہی ہویا مسلمانوں جناب اپنے پیر و مرشد دی بارگاہ چ حاضر رہے۔ اچھا پیر و مرشد نال ایسا پیار ہے، ایسی محبت ہے، ایک مرتبہ خواجہ مختار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ بیٹھے ہوئے نے، سامنے مرید ہے بابا فرید الدین گنجے شکر، مرشد بھی کمال نے اور مرید بھی کمال ہے، سبحان اللہ فرما دو ذرا، استاد بھی کمال اگوں شاگرد بھی کمال۔ بازار دے اندر چونک ڈنڈورا جس طرح پہلے لوگ اعلان کرتے سن، ڈھول بجایا جاندہ سی اعلان واسطے، لوگاں دی توجہ حاصل کرن واسطے کہ کوئی خاص پیغام دیتا جا رہا، ہن تے سپیکر آ گئے نے نا، مائک آ گیا، ایمپلیفائر آ گئے، دور دور تک آواز سٹ دیں دیں، وہ تو اس طرح اعلانات ہوندے سن، آواز آ رہی ہے، ڈھول کھڑکایا جا رہے ہیں، ڈھنڈورا پٹیا جا رہے ہیں کہ آؤ بھئی آؤ لوگوں اللہ دا ولی پیاں گزردہ ہے، اس اللہ دے ولی دیئے شان ہے، جنہ ایک وری نہ دے چہرے والویخ لے گا، اللہ انہوں جنت عطا فرمائے گا۔ خواجہ مختار کاکی سامنے بیٹھے، بابا فرید الدین بیٹھے، اور بھی لوگ جمع نے، جب اعلان سنے آئے سارے لوگاں نے دوڑ لگا دیتی، بابا فرید الدین آپ بیٹھے رہے، پیرو مرشد فرمان لگے بیٹا سارے لوگ گئے نے، جاؤ تسی بھی چلے جاؤ، جا کے اللہ دے ولی دی زیارت کر لو۔ آپ فرمان لگے حضور نانا میں زیارت واسطے نہیں جانا، پتر فرید تینوں جنت دی لوڑ کوئی نہیں، عقیدہ دیکھو محبت دیکھو۔ بابا فرید الدین آپ فرمان لگے اے مرشد جی اگر میں نو اپنے مرشد نو ویکھیاں جنت نہیں لبنی، کسے اور وال ویکھ کے جنت لین دی لوڑ کیڑی۔ پھر ایسا جذبہ جدو اے محبت ہوئے، چاہے کوئی بھی استاد ہوئے، میری گل یاد رکھو، جدو استاد دے سامنے شاگرد با ادب بیٹھا ہوئے گا نا، انہوں استاد دا فیض اس وقت ملنے، ذہین جتنا بھی طالب علم ہوئے لیکن ادب تو خالی ہوئے، استاد نو دے تے پیار نہیں آندا، استاد دا دل نہیں کردہ انہوں کوئی چیز خاص دسنوں، بس فارمیلٹی پھر اس طرح پوری کرنی ہے، لیکن بچہ با ادب ہوئے، استاد دا احترام اس طرح کرے، اسی طرح والدین نے
4-5 بچے ہونا تے باقی بڑے انجینئر بن بڑا کچھ بن جان، لیکن ایک بچہ سادہ ہی کیوں نہ ہوئے لیکن والدین دی خدمت اور انہاں نال پیار کرن والا ہوئے، اصل دل وچوں دعا اس بچے واسطے نکل دی خدمت کو۔ اسی طرح استاد نے، اسی طرح آگے پیر و مرشد ہے، کیونکہ پیر و مرشد بھی ایک قسم دے استاد ہوندے ہیں، رہنما ہوندے ہیں، تانوں سیدھے راہ پہ چلانا۔ اگر طالب علم آگے سامنے بیٹھن والا مرید با ادب ہوئے گا تے پھر استاد نو پیر و مرشد نو والدین نو اپنے اس بچے تے اس شاگرد تے اپنے مرید تے پیار آئے گا۔ تے جدو اس طرح دے محبت کرن والے ادب والی شخصیت ہون، پھر استاداں دا، پھر پیر و مرشد دا انہاں واسطے کیسیاں دعاواں نکلدیاں ہون گیاں۔ ایسی دعا نکلی، پھر ایسے مقام تے فرید الدین آپ جلوہ گر ہوئے، آپ دی زبان وچوں جو نکلدا سی اللہ کریم پورا فرما دیندا سی۔ آپ اس طرح اپنے آستانے تے جتھے جا کے ڈیرا لگایا سی، اجودن جنوں کہید ہے، اجودن پاک پتن بعد 14 نام رکھیا گیا، اتھے آ کے بیٹھ گئے تے اللہ دے ولی نے دنیا دے مال نال حوث اور لالچ تے ہوندی نہیں نا۔ بابا فرید الدین گنج شکر آپ فرماندے نے دنیا دے مال دا لالچ، ایک تکبر اور تیسرے نمبر تے حسد، یہ 3 چیزاں ایسیاں نے جدے اندر تکبر پایا جائے، حسد پایا جائے، دنیا دے مال دا لالچ پایا جائے، اس بندے دے دل دے اندر فقیری نہیں آ سکتی، ولایت نہیں آ سکتی۔ جدو ان 3 چیزاں تو تسی ماورا ہو جاؤ گے نا، یہ چیزاں ختم ہو جان گیاں تے پھر فقیری بھی اللہ تعالیٰ فرما دے گا۔ کریر دے درخت دے تھلے آ کے بیٹھے روزے دی حالت اچھ لینا، دن دے اندر جو لوگاں نے روپیہ 2 روپیہ کچھ سکے دے جانے وہ سارے دا سارا لوگاں نو تقسیم کر دینا۔ شام دا ویڑا ایک عورت آئی کہنے لگی کہ میں بڑی مجبور ہاں، خامند بھی موجود نہیں، بچی دی شادی ہے تے صبح بارات ہے، ہن کچھ بھی فرمان لگے بیٹی کوئی دن ٹائم آنا سی، ہن شام پہ رہی ہے سی تے جو کچھ ہوئے شام دے ویلے ختم کر دیدا، دے دیدا، اڑا دیدا، لوگاں نو تقسیم کر دیدا۔ لیکن آج اس طرح نہیں ہے، آج مرید دے پیسے نال پیر جڑا ہے وہ آج کچھ ہے تے 10 سالہ بعد دیکھو گے پراڈو بھی آ جائے گی تے جناب کتے بھی رنگ برنگے اس رکھے ہون گے، گھوڑے ایسے کہ بھی لکھاں دے، کوٹھیاں پتہ نہیں کتنیاں ہو جان گیاں۔ وہ پیر کیسے ہے؟ او دی دعا نال مرید دا مقدر نہیں بدلے گا۔ دراصل فقیری دی طرف، ولایت دی طرف، تصوف دی طرف تے نظر ہی نہیں، نظر تے ہے اگلے بندے دی جیب تے زبان تے فیض کی نہیں جاری ہوئے گا۔ بابا فرید الدین آپ نے ڈیوٹی لگائی سی اپنے خادم دی، صبح دے وقت جو آوے شام ٹائم 1 روپیہ نہیں اودے چوں باقی ہونا چاہیے۔ توجہ ہے؟ ایک دن ایسا آیا وہ چند سکے آئے جڑا خادم سے انہیں تقسیم کر دیتے، لیکن ایک سکہ اس طرح ہی زمین تے گر گیا، وہ تقسیم بعد چوں نیرا ہویا تے دیکھا سکہ تے زمین تے پڑھ لیا۔ نماز عشاء پڑھن واسطے آپ کھڑے ہوئے تے نماز فرض پڑھ رہے نے تے نماز دے اندر وہ لطف نہیں آ رہے، وہ مزہ نہیں آ رہا۔ تسی دیکھو جدو بندے دا دل اس طرف لگ جائے پھر نماز دے اندر بھی مزہ آندا ہے۔ آج تے جوان آندا ہے آ کے فٹافٹ اس طرح کیتا تے اس طرح کیتا، فرض پڑھیا جمعے جی تسی ویکھ لینا، فرض پڑھے سلام پھر السلام علیکم ہو جا رہے ہیں، جس طرح پتہ نہیں کتنی کی مجبوری ہے اندر، پتہ نہیں کس طرح کسی نے پھڑ کے جکڑ کے بعد دیتا ہے تے بس سلام پھر دعا بھی منگن دی ضرورت نہیں، ہو جا رہے ہیں حضرت، باقی سنتاں نوافل رہن دن کوئی پرواہ کوئی نہیں حضرت، دل نہیں نہ لگدا۔ وہ حدیث مبارکہ لکھی ہے مومن بندے دا دل مسجد وچ انج لگدا ہے جویں پانی دے اندر مچھلی نو سکون آ جاتا ہے، تے جڑا منافق ہوندا ہے وہ بندہ مسجد وچ جاندا ہے انج ہی ہوندا جویں پرندہ پنجرے دے اندر ڈکیا نہ ہوے، انتظار وچ ہوندا ہے بھی پنجرا کھلے تے میں اڑ جاواں۔ نماز پڑھ رہے ہیں سکون نہیں آ رہا، لطف نہیں آ رہا، پوچھن لگے خادم نو کوئی چیز رہ تے نہیں گئی؟ حضور ایک سکہ زمین تے گر گیا سی، وہ شام ٹائم کوئی آیا کوئی نہ، میں پکڑ کے رکھ لیا بھی صبح دے لنگر وچ کام آئے گا۔ آپ فرماندے نے اے دی رکھن دی ضرورت کی سی، اگر کوئی نہیں سی لین والا تے باہر گرا دینا سی۔ تانوں پتہ ہے فقیر اپنے بوئے دے اوتے اپنے آستانے تے کچھ بھی بچا کے نہیں رکھ دے، سارا کچھ تقسیم کر دیندے۔ میں بھی کہاں نماز وچ لطف کیوں نہیں آ رہا؟ مائی آئی تے کہنے لگی حضور بیٹی دی شادی ہے کچھ عطا فرماؤ۔ بیٹی شام پہ گئی ہے، کوئی صبح آنا، صبح تے بارات ہے، کوئی چیز نظر نہیں آئی، مٹی دا ایک ڈھیلا روڑا اتھے پیاسی، ان کا بیٹا ہے اٹھاؤ، اٹھایا تے آپ نے کی کیتا، پڑھیا بسم اللہ شریف پڑھ کے سورہ اخلاص پڑھی، پڑھ کے تے پھوک ماری، اللہ دے ولی دے زبان دے اندر ایسی تاثیر سی کہ پڑھی تے قل هو اللہ احد، اس سورہ اخلاص ہی سی نا، لیکن وہ مٹی دا دھیلا سونے دے وچ تبدیل ہو گیا۔ وہ گئی تے جا کے انہیں کہا کام ہی بڑا سوکھا ہے، قل هو اللہ پڑھی جاؤ، کسی جگہ تے سورہ فاتحہ بھی لکھیا بھی فاتحہ پڑھی جاؤ تے بھوکا ماری جاؤ، جنہ مرضی سونا بناؤ،
جناب نے کی کیتا وضو کیتا غسل کر کے اپنے آپ نو کھنج کے جا کے مصلی تے بیٹھ کے انہیں دے سورہ فاتحہ یا اخلاص پڑھ کے پھوکاں تے پھوکاں ماری جائے وہ مٹی دی مٹی سونا نہ بنے وہ دن چڑھیا تے جناب آپ دے کون لا گئی کہن لگی فرید الدین پڑھی تسی بھی سورہ اخلاص پڑھی میں بھی سورہ اخلاص ہیں تسی پھوک ماری مٹی سونا بن گئی میں پھوکا مار مار کے رہ گئی ہیں مٹی دی مٹی ہے آپ فرمان لگے بیٹی پڑھی تم بھی سورہ اخلاص ہیں پڑھی میں بھی سورہ اخلاص ہیں پر پڑھن پڑھن اچھ فرق ہے تیری زبان فرید جیسی تے نہیں ہو سکتی زبان بھی تے فرید جیسی ہونی چاہیے اللہ کریم نے نا لوکاں دی شان قرآن دے اندر بیان فرمائی اللہ نے فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اللہ نے فرمایا جڑے میرے سالے بندے نے میں انہاں نو زمین دا وارث بنا چھڑیا ہے مسلمانوں زمین دی قید نہیں لائی کہ صرف اس زمین دا وارث یا جنتی زمین دا وارث بنایا ہے مسلمانوں انہاں دی زبان جو نکل جائے اللہ کریم پورا فرما دینا ہے بابا فرید الدین گنج شکر آپ دی بارگاہ دے اندر کچھ لوگاں نے نظرانہ زمین دا ٹکڑا پیش کیتا کہ ایتھے مدرسہ بن جائے کوئی دین دی تبلیغ دا نظام چل جائے مسلمانوں اس وقت دے چودھری تے وڈیرے انہاں ویکھیا کہ بابے نو زمیناں نال کیڑی لوڑ ہے زمیناں دی اس بابے کولوں کیوں نہ قبضہ گروپ جا کے دے کولوں زمین دا ٹکڑا ہتھیا لیا جائے بابا فرید الدین گنج شکر آپ دے جناب اس زمین دے اوتے آ کے انہاں جناب قاضی نو لے آندا کیس کر چھڑیا بابا فرید الدین گنج شکر آپ نو بھی بلا لیا گیا آکھیا گیا بابا جی یہ دعویٰ کر رہے نے وقت دا قاضی کہہ رہا ہے تہاڈی مخالف پارٹی دعویٰ کر رہی ہے اس زمین دا ٹکڑا میرا ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ فرمان لگے انہاں دعویٰ کر چھڑیا ہے کیس بھی کر چھڑیا ہے میں ہن دلیل کی دیواں آکھیا کوئی گواہ موجود ہے تے گواہ پیش کرو آکھیا گواہ بھی موجود کوئی نہیں کوئی کاغذ پتر ہے تے وہ پیش کرو آکھیا کاغذ پتر بھی موجود نہیں آکھیا پھر تھوڑے کول کی ثبوت ہے آپ فرمان لگے اللہ دے ولی کول اے ثبوت ہے اے تے آپ پیاندے نے زمین میری ہے فرید زمین نو اشارہ کرے گا زمین آپ بول کے دسے گی زمین کی دی وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اللہ نے زمین دا وارث بنا چھڑیا ہے زمین دا وارث بابا فرید الدین گنج شکر آپ نے فرمایا فرید اشارہ کرے گا زمین آپ دسے گی توجہ ہے تے سبحان اللہ کہو انہوں نے کہا قاضی کہنے لگا اتنا بڑا دعویٰ اچھا بھی زمین بول ہاں درہ تو کی دی ہے تیرا مالک کون ہے کی دی ملکیت دے اندر ہے تے زمین کوئی آواز نہ آئے انہیں آکھا بابے نے آمین پیری ماریا زمین نہیں پی بول دی انہیں پھر آکھا انہوں نے کہا بابا یہ تے بول نہیں رہی بابا فرید الدین گنج شکر آپ فرمان لگے ایک ادھی جناب چوران دے آکھا نہیں بولی لوکاں دے حق خان آلیاں دے آکھیا نہیں بولی اے زمین کدی بھی ڈکیٹاں دے کینڈل نہیں بولی جڑے غریباں دے حق اچ فاصلے نہیں کر دے غریباں دا مال کھان والے انہاں دے آکھیا زمینہ نہیں بول دیاں میرے فرید الدین بولے بھی نہیں ہاتھ دا اشارہ کیتا ہے زمین دے چاروں کونیاں وچوں آواز آندی ہے میں کل بھی فرید دی ساں میں آج بھی فرید دیاں میرا مالک فرید الدین ہے مسلمانوں اللہ نے نانو وارث بنا چھڑے ہیں پھر میں کیوں نہ ذوق لواں منگتوں پہ نجریاں گنج شکر آباد رہے تیرا پاک پتوں پہ نجریاں گنج شکر آباد رہے تیرا پاک پتن خواجہ کتب کے نور نجر آباد رہے تیرا پاک پتن آباد رہے تیرا پاک پتن تیری دید کوئی اپنی عید کہے سب تجھ کو فرید فرید کہے سب تجھ کو فرید فرید کہے اے خواجہ کتب کے نور نجر آباد رہے تیرا
پاک پتن آباد رہے تیرا اللہ نے اس زمین دا بھی وارث بنایا ہے اس زمین دا بھی وارث بنا چھڑیا ہے بہلول دا نام تسی نام سنے گا بزرگ گزرے نے ایک کنارے تے بیٹھے نے تے اللہ اللہ دا ورد جاری ہے تے او اس وقت پیر رکھ کے جویں بچے نہیں وہ کوٹھے جے بناندے ریت دے وچ دریا دے کنارے اس کوٹھے بنانے تے آواز دینی آؤ بھی جن نے جنت دا محل لینا ہوئے وہ لے لوے یہ اندر بھی بڑا راز ہے وہ چند سکے لے کے وہ کوٹھا ٹا دیندے سن تے آندے سن بھی یہ جنت دا محل تیرے نامے لگ گیا وہ سکے جڑے چند لیندے سن جڑا سامنے دریا سی نا وہ وچ اس طرح سٹ دیندے سن دریا دے پرلے کنارے تے کچھ یتیم بچے سن انہاں دے کوئی روزی دے اسباب کوئی نہیں سن وہ مچھلی وہ سکے اپنے منہ وچ لے جاندی سی تو بچے مچھلیاں پکڑ دے سن تے دا پیٹ چاک کر دے سن تے وچوں سکے نکل دے سن انہاں دا نظام چلدا سی اور اللہ دے ولیاں نوں انہاں روپیاں نال کی لگے انہاں کہا جی آؤ بھئی جنت دا محل ہارون رشید دی بیگم زبیدہ خاتون جدو گزرن لگی انہیں کہا جنت دا محل وک رہا کنے پیسے جی انہیں کہا 10 درہم یا 10 روپے یا دینار جو اس وقت سکہ چلدا سی انہیں لگن گے انہیں کہتے رولا ہی کوئی نہیں 10 دیتے انہیں کوٹھا جا ڈھا دیتا انہیں کہا تیرا جنت دے اندر محل پکا ہو گیا وہ ولیاں نو منن گھر گئی تے انہیں کہا پوچھیا کہ آج سارا دن کس طرح گزریا خامد نے بادشاہ نے انہیں کہا آج تے اتھے گئے ہیں فلاں مقام تے فلاں ایک جگہ تو نے دسیا کہ ایک درویش بیٹھا سی ملنگ اس آکھیا بھی جنت دا محل تے میں 10 روپے دے تے جنت دا محل اپنے لاوے انہیں کہا تینوں پتہ ہی نہیں پیسے دی قدر کی ہوندی اس طرح روڑن واسطے ہوندے نے پیسے اس طرح آسانی نال تے نہیں بندے 10 روپیاں چ جنت تے محل لے رہی ہے بڑی انہیں سرزنش کی تھی گفتگو کر کے جدو شام پہ نہ لیٹے تے خواب اندر کی ویکھدا خوبصورت جنت دا نظام ہے او دے اندر بڑے بڑے سونے محل نے ایک محل دے اوتے لکھیا ہے یہ زبیدہ دا محل ہے زبیدہ دا محل ہے انہیں آکھا یہ تے میری بیوی ہے تے چلو میں اس محل دے اندر داخل ہونا جان لگا انہیں کہا ہاں جی کدھر انہیں کہا جی میری بیگم انہیں کہا نہیں جدا نام ہے وہی جائے گی آنکھ جدو صبح کھلی تے جناب شہری ویلے دوڑ لا دیتی انہیں کہا روپیہ 10 دا اگر محل مل جائے جنت دے اندر تے گھاٹے دا سودا کوئی نہیں فقیر اس طرح ہی بیٹھا کوٹھے بنائی جا رہا تے ڈائی جا رہا انہیں کہا جی جنت دا محل ہے کوئی خریدار آکھا بابا جی میں لواں گا کنے پیسے انہیں کہا تیری ادھی سلطنت لگے گی انہیں کہا حضور کل میری بیگم آئی ہے 10 درہم دینار دا لے کے چل میرے واسطے ادھی سلطنت آپ فرمان لگے تیرے واسطے ادھی سلطنت اس وجہ تو وے اور تیری بیگم نو صرف 10 درہم دا اس واسطے دیتا کہ انہیں بغیر ویکھیاں سودا کیتا تھی تو تے راتی سویکھ کے پھر پہ آنا ہے نا